ਉਹਨਾਂ ਤਿਲਾਵਤਾਂ ਨੂੰ ਸਾਡਾ ਸਲਾਮ ਹੋਵੇ। اج تے بھئی مرزے دا بھی گھڑا ٹن ٹن ہے، اللہ انہوں نے صحت عطا فرمائے، انہاں اتنا زور لایا پر تسی نہیں بولے ہیں، چلو کوئی گل نہیں میرے نال بولو۔ جنتی شہزادیاں نوں ساڈا سلام ہووے، سائیں دے نواسیاں نوں ساڈا سلام ہووے۔ میں پوری گارنٹی نال کہنا ایڈا میٹھا تے ٹھنڈا جملہ تواڈے کلیجے ٹھنڈے ہو جان گے۔ اللہ اکبر۔ اللہ دسیا جنہاں نے سانوں زہرا دے گھر دا رتبہ، دسیا جنہاں نے سانوں حیدر دے گھر دا رتبہ، اونا صحابیاں نوں ساڈا سلام ہووے، اونا صحابیاں نوں ساڈا سلام۔ اے جڑا لفظ ہے نا صحابیاں، یہ میں ہر زبان وچوں سننا چاہنا تے اچھی سننا چاہنا، ہاتھ بلند کر کے کہنے اونا صحابیاں نوں ساڈا۔ پھر پڑھاں گا توجہ کرنا۔ وہ دسیا جنہاں نے سانوں آقا دے گھر دا رتبہ، دسیا جنہاں نے سانوں حیدر دے گھر دا رتبہ، اونا صحابیاں نوں ساڈا اونا۔ اوے ہن بھی کوئی کہے وہابی حسین پاک نو نہیں مندے پھر ساڈا صبر ہی ہے۔ اے ویکھو محبت ہے دار نے اونا صحابیاں نوں ساڈا سلام ہووے، جنتی شہزادیاں نوں ساڈا سلام ہو۔ پاویں نہ لبیا پانی شکوا ذرا نہ کیتا، پاویں نہ لبیا پانی شکوا ذرا نہ کیتا، کربل دے پیاسیاں نوں ساڈا کربل۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ابھی آپ کے سامنے خطاب کے لیے میں دعوت دیتا ہوں ہمارے معزز مہمان، آپ کے ہر دل عزیز خطیب شہر، خطیب پاکستان حضرت مولانا قاری احمد حسن ساجی صاحب، ان کو دعوت دیتا ہوں وہ اپنے مخصوص انداز میں عظمت صحابہ و اہل بیت کے عنوان پر خطاب فرمائیں گے۔ احباب دل جمی کے ساتھ تشریف رکھیں۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ والذین آمنوا واتبعتهم ذریتهم بإیمان الحقنا بهم ذریتهم وما ألتناهم من عملهم من شيء، أو كما قال الله تعالى في مقام آخر، إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا۔
جس چمن چوں آپ دی مہک آویں اس چمن جیا بھی کوئی نہیں ابو بکر عمر جتھے لیٹے ہیں اس وطن جیا بھی کوئی نہیں جس چمن چوں آپ دی مہک آویں اس چمن جیا بھی کوئی نہیں ابو بکر عمر جتھے لیٹے ہیں اس وطن جیا بھی کوئی نہیں تے جس دل وچ لگن آل محمد دی اس لگن جیا بھی کوئی نہیں جی میں حسین جیا نئی دنیا وچ ایویں حسن جیا بھی کوئی نہیں اور ویران مسیتاں پوچھ دیاں گئیں حبدار حسینی کتھے گئے پنج وقت اذاناں ہوندیاں گئیں دلدار حسینی کتھے گئے نماز تلاوت ادب و حیا معیار حسینی کتھے گئے بس نا دے سارے مومن غاں کردار حسینی کتھے گئے مختصر حمد و ثنا درود و سلام دے بعد زیوکار سامعین و سامعات اللہ رب العالمین دا بہت شکر ہے کہ اس مالک نے اپنی رحمت اور توفیق خاص نال سانو اپنے گھر مسجد دے اندر صحابہ و اہل بیت رضوان اللہ علیہم اجمعین دی عظمت اور سیرت دے سلسلے دے اندر جمع ہون دی توفیق عطا فرمائی اللہ رب العالمین ساڈا ساریاں دا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ساڈے سارے واسطے ہدایت اور نجات دا سبب بنائے اسلامی سال دا پہلا مہینہ محرم الحرام جس دی اج 10 تاریخ ہے کیوں بھی 10 ہی ہے اچھا رات نے ایک جگہ تے درس سی تے میں کیا مگر اس تو بعد میں کیا اج 9 تاریخ ایک بابا لڑ پیا کہندا نہیں جی 8 ہے میں کہا فیصلہ کر لینے ہیں پھر فیصلہ کی ہوا 9 ہی سی آج کنی ہے 10 ہے 10 محرم الحرام اسلامی سال دا پہلا مہینہ ہے اور اس مہینے دے اندر اسلامی تاریخ دے اندر 2 بڑے واقعات رونما ہوئے یکم محرم الحرام سیدنا حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دی شہادت دا دن اور 10 محرم الحرام سیدنا حضرت حسین رضی اللہ تعالی عنہ اور انہاں دے محبین انہاں دے خاندان دے افراد انہاں دی شہادت دا دن حضرت حسین رضی اللہ تعالی عنہ نبی پاک دے اہل بیت دے اندر نے اور سیدنا حضرت فاروق اعظم نبی پاک علیہ السلام دے بڑے جلیل القدر صحابی نے اہل بیت دا احترام ہر مومن دے ایمان دا حصہ ہے اور صحابہ دی عزت ہر مومن اپنے آپ دے فرض سمجھتا ہے میرے ذمہ جس طرح حضرت قاری سیف اللہ توحیدی صاحب حافظہ اللہ نے اعلان فرمائے کہ صحابہ اہل بیت دا تذکرہ کرنا ہے انشاءاللہ میں کوشش کراں گا کو تھوڑا جہا نبی پاک علیہ السلام دے شہزادیاں دا تذکرہ ہوئے کو تھوڑا جہا نبی پاک دے صحابہ دا تذکرہ ہوئے صحابہ سارے عزت والے نے لیکن صحابہ دنوں کچھ صحابہ نبی پاک نو بڑے پیارے نے
اور بہت ہی پیارے نے۔ انہیں اہل بیت دے تمام افراد دا ادب احترام ضروری ہے، انہاں دا مقام بڑے، لیکن سیدنا حضرت حسن و حسین نال نبی پاک نے بڑا پیار کیتا ہے، بڑی محبت کی ہے، اور اے دن الود کے حضرت حسین رضی اللہ تعالیٰ کو حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ دا مقام کی ہو سکتے ہیں۔ اے جڑی میں سورۃ الطور دی آیت نمبر 21 تساں احباب دے سامنے تلاوت کی تھی، اللہ رب العالمین نے اے دے اندر اعلان فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم والذین آمنوا واتبعتهم ذریتهم بإیمان الحقنا بهم ذریتهم وما علتناهم من عملهم من شیء۔ اللہ فرماندے نے جڑے لوگ ایمان لے کر کے آئے اور انہاں دی اولاد نے ایمان دے معاملے دے اندر انہاں دی پیروی کیتی، یعنی ماں باپ بھی مومن تے اگوں اولاد بھی مومن، اللہ فرماندے نے اسی جنت وچ انہاں نوں کٹھیاں کر دیاں گے، کیونکہ اس آیت تو پہلا جنت دا ذکر ہے، جنت دیاں نعمتاں دا ذکر ہے، تے اللہ فرماندے نے اسی انہاں نوں جنت دے اندر کٹھیاں کر دیاں گے، یعنی نیک ماں باپ اور نیک اولاد جنت وچ کی ہون گے۔ اللہ تعالیٰ سانو ساڈے نیک والدین نال جنت دے اندر کٹھیاں فرما دے، اور ساڈیاں اولاداں نوں اللہ جنت دے اندر ساڈے نال کٹھیاں فرما دے۔ حضرات اے بڑے وڈے اعزاز دی گل ہے، اولاد بھی جنت وچ جائے تے ماں باپ بھی جنت وچ جان، لیکن صدقے جاواں حضرات جدوں عام مومن بندے جنت وچ اولاد تے ماں باپ کٹھے ہون گے، سیدنا حضرت حسن و حسین بھی میرے پیغمبر دی اولاد نے، جتھے نبی پاک ہون گے اوتے حسن و حسین بھی ہون گے۔ جنت دے اندر اللہ تعالیٰ حسن و حسین نو نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال ملا دے گا، اور انہاں دی عزت تے عظمت تو صدقے جاواں اللہ دی قسمیں اہل بیت دی محبت میں اس واسطے ضروری سمجھنا وا، اہل بیت تو عظیم لوگ نے جنہاں دے گھر دی مٹی اللہ رب العالمین نے جنت بنا چھڈی، جنہاں دے گھر دی مٹی اللہ نے کی بنا دیتی، کڈی وڈی گل ہے یار۔ انج کہہ لو اہل بیت بالخصوص حسن و حسین جس مٹی دے نال کھیل دے رہنے، وہ مٹی بھی کیڑی سی، وہ میں کوئی جذباتی گل نہیں کر رہا، بخاری پاک دی حدیث ہے، نبی پاک نے فرمایا ما بین بیتی و ممبری روضۃ من ریاض الجنہ، فرمایا میرے ممبر تو لے کے میرے حجرے تک یہ جتنی جگہ ہے اللہ نے اس جگہ نو جنت دا ٹکڑا بنا دیتا، اس جنت دے ٹکڑے دے اندر اما عائشہ بھی رہندیاں رہیاں نے، اس جنت دے ٹکڑے دے اندر حسن و حسین کھیڈ دے رہے نے۔ آئیے ان عظیم ہستیاں دا تذکرہ شروع کریے۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ رب العالمین نے نبی پاک نے صلاۃ و سلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا، فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم والذین آمنوا واتبعتهم ذریتهم بإیمان الحقنا بهم ذریتهم وما علتناهم من عملهم من شیء۔ اللہ فرما دے نے وہ لوگ جڑے ایمان لے کر کے آئے تے ایمان لے آن دے اندر انہاں دی اولاد نے انہاں دی پیروی کیتی، اللہ فرما دے نے اسی جنت وچ انہاں نوں کٹھیاں کر دیاں گے تے انہاں دے عمل دے اندر کسے قسم دیاں کمیاں نہیں آن گیاں، جویں مومن ماں باپ تے مومن اولاد جنت وچ کٹھے ہون گے، انہیں اللہ دی قسم اللہ تعالیٰ نبی پاک نوں تے میرے پیغمبر تے اہل بیت تے آپ دی اولاد نوں کٹھیاں کر دے گا۔ جتھے نبی پاک ہون گے اوتھے حضرت فاطمہ بھی ہون گیاں، جتھے نبی پاک ہون گے اوتھے حضرت زینب بھی ہون گیاں، جتھے نبی پاک ہون گے اوتھے حضرت رقیہ بھی ہون گیاں، جتھے نبی پاک ہون گے اوتھے حضرت ام کلثوم بھی ہون گیاں، جتھے نبی پاک ہون گے اوتھے میرے پیغمبر دے بیٹے ابراہیم بھی ہون گے، جتھے نبی پاک ہون گے
उत्थे नबी पाक दे बेटे तैयब तागर भी होणगे, जिथे नबी पाक होणगे उत्थे मेरे पैगंबर दे बेटे कासम भी होणगे, और जिथे नबी पाक होणगे उत्थे मेरे पैगंबर दे हसनो हुसैन भी होणगे। कौन हसनो हुसैन जिन्हां दी अजमत अल्लाह दा कुरान बयान कर रहे हैं। अल्लाह फरमाते ने इन्नमा युरीदुल्लाहु लियुज़हिबअनकुम अर्रिजसा अहलल बैत व युतक्किरकुम तत्कीरा। अल्लाह फरमाते ने अल्लाह ने इरादा कर ले नबी दे अगले बैत तो हर किस्म दी नजासत ते गलादत नू दूर कर दिता जे, उन्हां नू पाक कर दिता जे। कमाल दा पाक करना सैयदना गदर ते साद बिन अबी वकास रदी अल्लाह तान को बयान कर देने लम्मा नदलत गादी गिलाया नबी पाक ने सलातो सलाम दे सहाबी फरमाते ने जदों आए ते मोबाइला नादल होई ना दूं अपना अना व बनाकुम व निसाअना व निसाअकुम। नबी पाक ने सलातो सलाम ने हजरत फातिमा नू बुला लिया, हजरत अली नू बुला लिया, हजरत हसन नू बुला लिया, हजरत हुसैन नू बुला लिया, ते मेरे पैगंबर ने हाथ उठा ले। आप फरमाते ने अल्लाह हाउलाई अहलु बैती, अल्लाह अली भी मेरे अखले बैत दे अंदर, फातिमा भी मेरे अखले बैत दे अंदर, हसन भी मेरे अखले बैत दे अंदर, हुसैन भी मेरे अखले बैत दे अंदर। अगली हदीस सही मुस्लिम दी सड्डी दायशा तज्जी बाता केरा रदी अल्लाह ताला, बोलो रदी अल्लाह ताला अनखा बयान कर दिया ने। एक दिन नबी पाक सुबह सुबह दे वेले घरों बाहर निकले ने, आपने काले रंग दी नक्शो नगार वाली चादर लई हुई है। रहमत कायनात नी सलातो सलाम दे हसन चलते चलते आए, नबी पाक ने इन्हों चादर दे नीचे छुपा लिया। हजरत हुसैन चलते चलते आए, नबी पाक ने इन्हों चादर दे नीचे छुपा लिया। सज्जीदा फातिमा चल आईया, मेरे पैगंबर ने चादर दे नीचे कर लिया। हजरत अली आए थे, मेरे पैगंबर ने चादर दे नीचे कर लिया। फिर नबी पाक पढ़ते ने इन्नमा युरीदुल्लाहु लियुज़हिबअनकुम अर्रिजसा अहलल बैति व युतक्किरकुम तत्कीरा। अल्लाह ने इरादा कर लिए मेरे अगले बैत तो हर किस्म की गलादत ते नजासत नू दूर कर दिता जाए, उन्होंने पाक कर दिता जाए। कमाल दा पाक करना ये आयत दस दिए मेरे पैगंबर दा घराना पाक है। नबी पाक दे हसन भी पाक ने ते हुसैन भी पाक ने। इस वास्ते अल्लाह ताला ने कुरान पाक के अंदर ऐलान फरमाया कुल्ला असलुकुम अलैहि अजरन इल्लल मवद्दत फिल कुर्बा। अल्लाह फरमाते ने सोनियो कह दीजिए मैं तुहाडे कोलों कोई उजरत नहीं मंगदा, दिरमो दिनार दा तकादा नहीं करदा, बस एक तकादा है वो भी अल्लाह दे हुक्म ते मेरे आखले बैत नाल प्यार करने, मेरे करीबियां नाल प्यार करने, मेरे करीबियां दा एहतराम करने। नबी पाक दे तमाम आखले बैत मेरे पैगंबर दे करीबी ने, पर हसनो हुसैन करीबियां तो भी करीबी ने। ये वो हस्तियां ने जिन्हां नबी पाक दे कंधियां ते चढ़ के झूले लैने, ये वो हस्तियां ने जिन्हां नबी पाक दे कंधियां ते चढ़ के सवारियां कीतियां ने, ये वो हस्तियां ने जिन्हां मेरे पैगंबर दे सीने ते बह के खेडे आए, ये वो हस्तियां ने जिन्हां मेरे पैगंबर दी जुबान नू चूसे आए, ये वो हस्तियां ने जिन्हां दे मुंह दे अंदर नबी पाक ने अपना मुंह मुबारक डालिए, ये वो हस्तियां ने
जिन्हां नूं नबी पाक ने सलातो वसलाम ने लाड कीते ने ते मेरे पैगंबर ने खिडाए। आइए रात कुछ हदीसां समात फरमाना। पहली हदीस मेरे पैगंबर दा हसनैन करीमैन नाल कितना प्यार है। सद्दीदा फातिमा रदी अल्लाह तआला अन्हा बयान कर दियां ने एक दिन नबी पाक चलते चलते साडे घर दे अंदर आए। हसन हुसैन घर दे अंदर मौजूद नहीं सन ते मेरे पैगंबर फरमाते ने फातिमा बेटी मेरे बेटे मैनू नजर नहीं पे आंदे। अल्लाह दी कसम कई एक हदीसां ने दर्जनों हदीसां ने जिन्हां दे अंदर नबी पाक ने हसन हुसैन नू बेटा कह के मुखातब कीता है। ओदी वजह है अल्लाह ने मेरे पैगंबर नू 3 बेटे दिते सन बचपन दे अंदर ही वापस ले ले। अल्लाह अकबर। नबी पाक अपने नवासियां नाल पुत्रां वाला भी प्यार कर दे ते नवासियां वाला भी प्यार कर दे। एक वजह नबी पाक फरमाते ने बेटी फातिमा मेरे बेटे किथे ने। सज्जीदा कहन लगियां बाबा जी हसन हुसैन नू अली लैके गए ने। मेरे पैगंबर फौरन हजरत फातिमा दे घर दे अंदरों निकले ने। हजरत हसन हुसैन दी तलाश दे अंदर निकले ने। चलदियां चलदियां नबी पाक ने वेखिया एक पानी वाली जगह ते हसन हुसैन खेडदे पै ने। करीब हजरत अली रदी अल्लाह तआला बैठे ने। मेरे पैगंबर ने वेखिया आप दे दिल नू सुकून हो गया। हसन हुसैन नजर आए मेरे पैगंबर दा कलेजा ठंडा हो गया। आप फरमाते ने अली गर्मी ज्यादा होने वाली है ते मेरे पुत्रां दा ख्याल रखने। गर्मी ज्यादा होने तो पहला पहला हसन हुसैन नू घर ले आना किते मेरे पुत्रां नू गर्मी ना लग जाए किते मेरे शहजादियां नू गर्मी ना लग जाए। इतना प्यार है नबी पाक ने सलातो वसलाम दा सैयदना हसनैन करीमैन रदी अल्लाह तआला अन्हुमा दे नाल ते ओ मौका ते याद देना। एक दिन नबी पाक कहने करके सज्जीदा फातिमा दे घर या खैमे दे करीब तो गुजरे ने। हजरत फातिमा दे खैमे दे अंदरों हसन हुसैन दे रोण दियां आवाज़ां आंदियां पईयां ने। मेरे पैगंबर दे बढ़दे कदम रुक जांदे ने। आप फरमाते ने बेटी इन्हां नू चुप करा ले। हसन हुसैन नू चुप करा ले। हसनैन रोंदे ने ते मुहम्मद बेकरार हो जांदा है। हसनैन रोंदे ने ते मैं परेशान हो जाना। हजरत फातिमा कहन लगियां बाबा जी शहजादियां नू प्यास लगी है ते घर दे अंदर पानी कोई नहीं। मेरे पैगंबर फरमाते ने फातिमा लिया शहजादे मैनू पकड़ा दे। उस्मान टाउन दे रहने वाले हो फैसलाबादियो जरा मुहब्बत दा मंजर चेक करना। अज नबी पाक ने दोवां शहजादियां नू सीने नाल लगा लिए फिर भी रोई जा रहे ने। आपने अपनी नबूवत वाली जुबान निकाली है हजरत हसन दे मुंह दे अंदर डाल दी है। हजरत हसन नबी पाक ने सलातो वसलाम दी जुबान चूसी जा रहे ने ते अपनी प्यास बुझाई जा रहे ने। हजरत हुसैन नबी पाक दी जुबान चूसी जा रहे ने ते प्यास बुझाई जा रहे। यानी नबी पाक ने इन्हां दी प्यास बुझाई है ते अपनी जुबान चुसा के बुझाई है। फिर मैं कह सकना अल्लाह दी कसम ऐसे जुबान विचों कुरान पाक दे 30 पारे निकले ने। ऐसे जुबान विचों बुखारी दियां हदीसां निकलियां ने। ऐसे जुबान विचों मुस्लिम दियां हदीसां निकलियां ने। जिवें सानू कुरानो हदीस नाल प्यार है इवें हसनैन करीमैन नाल प्यार है। बल्कि दूसरी हदीस सुनना सही मुस्लिम दी रिवायत है। मेरे पैगंबर दे सहाबी हजरत ज़ैद बिन अरकम फरमाते ने नबी पाक ने एक मौके ते खुद इरशाद फरमाया। आप फरमाते ने अल्लाह तारिकुन फीकुम साकलैन। मेरे सहाबा मैं तुहाडे अंदर 2 भारी चीज़ां छड़ के जा रहा वां। अव्वलुहुमा किताबुल्लाह फीहिल हुदा वन नूर। मेरे पैगंबर फरमाते ने पहले नंबर ते अल्लाह दी किताब है। इसके अंदर हदायत भी है ते रोशनी भी है। फरमाया इनू मजबूती नाल पकड़ के रखने, इनू मजबूती नाल थाम के रखने। सहाबी फरमाते ने नबी पाक ने बड़ी रगबत दिलाई है कुरान पाक नू सीने लगान दी। ते दूसरे नंबर ते नबी पाक फरमाते ने वा अखलू बैती वा अखलू बैती वा अखलू बैती। फरमाया मेरे अखले बैत नाल प्यार करने,
میں کہندا ہونا جویں قرآن پاک نو سینے لگا کے رکھنے ایویں اہل بیت دی محبت نو بھی سینے نال لگا کے رکھنے جویں قرآن پاک دی آیتاں دے احترام کرنے ایویں اہل بیت دے ایک فرد دے احترام کرنے اس ایک حدیث نے اگلے حصے دے اندر نبی پاک فرماندے نے الا اذکرکم اللہ فی اہل بیتی الا اذکرکم اللہ فی اہل بیتی الا اذکرکم اللہ فی اہل بیتی فرمایا میرے امتیوں میرے اہل بیت دے معاملے دے اندر رب دے کولوں ڈردیاں رہنا جے میرے اہل بیت دے معاملے دے اندر انہاں نال محبت کردیاں رہنا جے میرے اہل بیت دی عزت احترام کردیاں رہنے نبی پاک نے آپ بھی محبت کیتی تے اپنے امتیاں نو بھی اہل بیت نال محبت کرن دا حکم دیتا ہے حسن و حسین نال پیار کرن دا حکم دیتا ہے اللہ دی قسم صرف نبی پاک ہی اپنے اہل بیت نال پیار نہیں کردے بلکہ ارشان دا رب بھی حسن و حسین نال پیار کردا ہے سنیا جے حدیث پاک بڑی مشہور حدیث ہے سیدنا حضرت حذیفہ بن یمان رضی اللہ عنہ کو بیان کر دینے میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے صحابی فرماندے نے ایک دن میری والدہ محترمہ کہن لگیاں اوے حذیفہ کنے دن ہو گئے نے تو نبی پاک دی خدمت دے اندر حاضر نہیں ہویا جانا نبی پاک نو مل کے آ نالے اپنے واسطے دعا کروانا تے نالے میرے واسطے دعا کروانا حضرت حذیفہ فرماندے نے میں مغرب دی نماز نبی پاک دے پیچھے ادا کیتی ہے مغرب تو لے کے عشاء تک مسجد نبی دے اندر بیٹھا رہا عشاء دی نماز نبی پاک نے پڑھائی ہے تے میرے پیغمبر نکلے نے میں بھی نبی پاک دے پیچھے پیچھے چلنا شروع کر دیتا حضرت حذیفہ فرماندے نبی پاک نے مڑ کے ویکھیا آپ فرماندے نے حذیفہ جی سونیا فرمایا اللہ تینوں بھی معاف کرے تے اللہ تیری ماں نوں بھی معاف کرے حذیفہ تینوں میں گل سناواں اللہ دی قسم کل میں کروایا ایک حدیث پڑھ رہا سا اس حدیث دے الفاظ نے میرے پیغمبر فرماندے نے حذیفہ میں تینوں ایک گل دساں آسماناں تے ایک فرشتہ ہے اللہ کو اجازت لے کے آئے اج تو پہلا کدی زمین تے نہیں آیا رب کو اجازت لے کے آئے تے میں محمد دی زیارت کرن واسطے آیا ہے اللہ اکبر میں تے گل کرنا چاہنا اوے میرے پیغمبر دی زیارت کرن واسطے آسماناں تو فرشتے رب کو اجازت لے کے آن تے صحابہ دی قسمت دے کیا کہنے جنہ رج رج کے نبی پاک دیاں زیارتاں کیتیاں نے محرم دا چن چڑھ جاندے اوے بے ایماناں تو نبی پاک دے یاراں دے بارے بکواس کرنے تینوں شرم نہیں آندی حسنین کریمین دا نام لے کے صدیق دی صداقت تے گل کرنے عمر دی عدالت تے گل کرنے عثمان دے غیات تے گل کرنے میرے پیغمبر دے صحابہ دے ایمان دے اندر نقص نکال اے عظیم لوگ نے جنہ رج رج کے نبی پاک دا مکھڑا ویکھے اللہ اکبر آپ فرماتے ہیں آسمانہ تو فرشتہ آئے اجازت لے کے آئے ایک پیغام لے کے آئے میری زیارت کرنے واسطے آئے نالے میرے واسطے سلام لے کے آئے نالے پیغام لے کے آئے فرشتے نے آ کے دسیا سونیو کائنات دا رب اعلان کردا پے بھی ان فاطمہ سجدۃ النساء اہل الجنہ وان الحسن والحسین سیدا شباب اہل الجنہ میرے پیغمبر فرماتے نے فرشتہ میں نوں دس کے گئے سونیو اللہ فرماتے نے اللہ نے تواڈی بیٹی فاطمہ نوں جنتی عورتاں دی سردار بنا دیتا ہے تے تواڈے شہزادے حسن و حسین نوں جنتی جواناں دا سردار بنا دیتا ہے اللہ اکبر پھر میں کہہ سکنا نا جنتی شہزادیاں نوں میرا سلام ہوئے اچھی کو سبحان اللہ گرمی واقعہ بڑی ہے انشاءاللہ ایڈا ٹھنڈا تے میٹھا کلام ہے تو اٹھے سینے ٹھنڈے ہو جانے سجا چوکے کو سبحان اللہ جنت تکبیر تکبیر شان مصطفیٰ
جنتی شہزادیاں نو میرا سلام ہووے سائیں دے نواسیاں نو میرا سلام ہووے بلکہ میں تانوں بھی نال شریک کرائیں انج کواں جنتی شہزادیاں نو ساڈا سلام ہووے تسی بھی میرے نال مل کے پڑھو جنتی شہزادیاں نو ساڈا سلام ہووے بولو بولو جنتی شہزادیاں نو ساڈا جنتی ادھے کو بولے ہو سارے بول کے بکاؤ جنتی شہزادیاں نو ساڈا جنتی شہزادیاں اللہ دی قسمیں میرا دل کردا میں فجر تک پڑھدا رہاں جنتی شہزادیاں نو ساڈا سلام ہووے سائیں دے نواسیاں نو ساڈا سلام ہووے ہویاں نے جیڑیاں وی کربل دی ریتی اتے ہویاں نے جیڑیاں وی کربل دی ریتی اتے اونا تلاوتاں نو ساڈا سلام ہووے آج تے بھئی مرزے دا بھی گھڑا ٹن ٹن ہے اللہ انہوں نے صحت عطا فرمائے انہاں انہاں زور لایا پر تسی نہیں بولے چلو کوئی گل نہیں میرے نال بولو جنتی شہزادیاں نو ساڈا سلام ہووے سائیں دے نواسیاں نو ساڈا سلام ہووے میں پوری گارنٹی نال کہنا ایڈا میٹھا تے ٹھنڈا جملہ تواڈے کلیجے ٹھنڈے ہو جان گے اللہ اکبر دسیا جنہاں نے سانو زہرا دے گھر دا رتبہ دسیا جنہاں نے سانو حیدر دے گھر دا رتبہ اونا صحابیاں نو ساڈا سلام ہووے اونا صحابیاں نو ساڈا سلام اے جڑا لفظ نا صحابیاں یہ میں ہر زبان وچوں سننا چاہنا تے اچھی سننا چاہنا ہاتھ بلند کر کے کہنے اونا صحابیاں نو ساڈا پھر پڑھاں گا توجہ کرنا اوے دسیا جنہاں نے سانو آقا دے گھر دا رتبہ دسیا جنہاں نے سانو حیدر دے گھر دا رتبہ اونا صحابیاں نو ساڈا اونا اوے ہن بھی کوئی کہے وہابی حسین پاک نو نہیں مندے پھر ساڈا صبر ہی ہے اے ویکھو محبت ادار نے اونا صحابیاں نو ساڈا سلام ہووے جنتی شہزادیاں نو ساڈا سلام ہو پاویں نہ لبیا پانی شکوا ذرا نہ کیتا پاویں نہ لبیا پانی شکوا ذرا نہ کیتا کربل دے پیاسیاں نو ساڈا کربل
کربل دے پیاسیاں نو ساڈا سلام ہووے جنتی آخری واری گونج پاؤ جنتی شہزادیاں نو ساڈا سلام ہووے صدقے جاواں کون حسنین کریمین نبی پاک نے الصلوۃ والسلام نے لاڈ کیتے محبتاں کیتیاں پیار کیتا رج رج کے کیتا نبی پاک دے صحابی سیدنا حضرت عبداللہ بن عباس رضی اللہ عنہ بیان کر دینے ایک دن یہ دوویں شہزادے چل دے چھڈی دا تجی بات آخرا حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے گھر دے اندر چل دے آئے حسن و حسین رضی اللہ تعالی عنہما اللہ دی قسم سیرت دیاں کتاباں حدیث دیاں کتاباں دے اندر موجود ہے حضرت حسن و حسین دی عمر دے اندر 11 مہینیاں دا یا 1 سال دا فرق سی لیکن ویکھن جو برابر نظر آندے سن تے شکل و صورت ایڈی سونی سی ایک تابی انہاں نا حضرت عبداللہ بن عباس تو دسیا کہ میں خواب دے اندر نبی پاک نو ویکھیا تے حضرت عبداللہ فرمان لگے ترا نبی پاک دا حلیہ بیان کرنا تے قریب حسن و حسین کھڑے سن فرمان لگے اے جویں حسن و حسین نظر آندے نے نبی پاک دا حلیہ اے ہوئی ہے عبداللہ بن عباس فرماندے نے اے ٹھیک فرما رہے نے انہاں واقعی خواب دے اندر سونے محمد نو ویکھیا اور حضرت علی بیان فرماندے نے اے سینے تو اوپر جڑا حصہ سی نا اے حضرت حسن دا نبی پاک نال ملدا سی سینے تو نیچے والا حصہ حضرت حسین دا نبی پاک نال ملدا سی انج کہہ لو حسن و حسین نو کٹھیاں کریے تے سونے محمد دی تصویر بن دی سونے محمد دی شکل بن دی اور میرے پیغمبر دی صورت شکل والے حسن و حسین اجنا اپنی نانی جان سیدہ عائشہ صدیقہ تجیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا دے حجرے دے اندر آئے وہ جنت دا ٹکڑا میں کہہ رہا سنا اہل بیت و عظیم لوگ نے اللہ نے جنہ دے حجرے دیاں مٹیاں بھی جنت بنا چھڑیے اللہ اس حجرے دے اندر آئے نبی پاک نے نہ دانا بڑا چنگا لگیا بڑا پیارا لگیا رحمت کائنات نے فرمایا آؤ میرے شہزادیوں میرے قریب آؤ نبی پاک نے قریب بلا لیا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے انہاں دوواں دا گھوڑ کرانا شروع کر دیتا کشتی کروانی شروع کر دیتی غور کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے الصلوۃ والسلام انہاں نوں کڑانا شروع کر دیتا کشتی کروانی شروع کر دیتی آپ کشتی کروا رہے نے تے حضرت حسین رضی اللہ تعالی حضرت حسن رضی اللہ تعالی گھوڑ کر دے پے نے تے میرے پیغمبر بار بار حضرت حسن وال مخاطب ہوندے نے تے آپ فرماندے نے خود یا حسن خود یا حسن خود یا حسن بیٹا حسن حسین نو ادھروں پکڑ لے بیٹا حسن حسین نو ادھروں پکڑ لے بیٹا حسن حسین نو ادھروں پکڑ لے ماں دی عائشہ مندر ویندیاں پیاں نے عرضاں کر دیاں نے محبوب جی حسن وال دی گل کر دے جے حسین وال دی گل کیوں نہیں کر دے انج کہہ لو اج دی زبان دے اندر سونیوں حسن نو کھڈاندے پے ہو حسین نو کیوں نہیں کھڈاندے پے میرے پیغمبر فرماندے نے عائشہ ادھر میں بیٹھا کہنا خود یا حسن ادھر جبریل آ کے بیٹھے تے کہندا خود یا حسین خود یا حسین حسن نو میں کھڈاندا پیاں واں تے حسین نو جبریل کھڈاندے پے نے اللہ اکبر اللہ حضرت حسینوں نے حضرت حسنوں نے جنہاں نبی پاک بھی پیار کر دینے اللہ پاک بھی پیار کر دینے فرشتیاں دے سردار بھی پیار کر دینے میرے پیغمبر دا پیار کتنا ہے نبی پاک دا پیار کتنا ہے رحمت کائنات فرما دینے اللہ حسن والحسین ہما ریگانتا یا من الدنیا نبی پاک فرما دینے حسن و حسین میرے دنیا تے دو پھلنے انہاں پھلاں نو میں سنگدا رہنا وا انہاں پھلاں دیاں میں خوشبوواں لیندا رہنا وا اور حدیث پاک دے اندر حضرت ابو ہریرہ بیان کردے نے میں اودوں دا حسین نال پیار کرنا وا جدوں دا میں نبی پاک نو ویکھے حضرت حسین میرے پیغمبر دی گودی دے اندر سن تے نبی پاک بار بار
बार हज़रत हुसैन दा मुंह अपने मुंह दे अंदर डाल रहे सन। कदी हुसैन दा मुंह अपने मुंह दे अंदर डाल दे, कदी अपना मुंह हज़रत हुसैन दे मुंह दे अंदर डाल दे। ते मेरे पैगंबर फरमाते अल्लाह मैं हुसैन नाल प्यार करना, तू ही मेरे हुसैन नाल प्यार कर। आपने इन्हों फुल आखे हसनो हुसैन मेरे पैगंबर दे फुल ने। गल आई है मैं दिल दे हथों मजबूर हाँ। नबी खुशबू सुंगे जिस दी गुलाब होवे ते इंजी होवे। नहीं बोले उची को सुभान अल्लाह। नबी खुशबू सुंगे जिस दी गुलाब होवे ते इंजी होवे। खेडन आका दे कंदियां ते नवाब होवे ते इंजी होवे। नबी खुशबू ऐ भी तुहाडे पढ़न वाले जुमले ने, बच्चे बच्चे नूं याद होने चाहिए ने ताकि लोगों नूं पता चल जाए अहले हदीस अहले बैत दा नौकर है, अहले हदीस अहले बैत नाल प्यार करदा है। मैं ते कहना अल्लाह दी कसमें मेरी फातिहा उन्नी देर तक मुकम्मल नहीं हुंदी जिन्नी देर तक मैं अहले बैत दा जिक्र नहीं कर लैंदा। मेरा तशक्कुद उतनी देर तक मुकम्मल नहीं हुंदा जिन्नी देर तक मैं अहले बैत ते सलाम नहीं पढ़ लैंदा। मेरा दुरूद उतनी देर तक मुकम्मल नहीं हुंदा जिन्नी देर तक मैं अहले बैत ते दुरूद नहीं पढ़ लेंदा। इस वास्ते मोहब्बत का इज़हार करना चाहना। नबी खुशबू सुंगे जिस दी गुलाब होवे ते इंजी होवे। तुसी भी पढ़ो ना नबी खुशबू सुंगे जिस दी गुलाब होवे। नबी खुशबू सुंगे जिस दी गुलाब होवे ते इंजी होवे। खेडन आका दे कंदियां ते नवाब होवे ते इंजी होवे। सोने गसले ननू तक के हसी ते माज भी बोले। सोने गसले लो तक के हसी ते माज भी बोले। क्या हुसन गोवे ते इंजी गोवे शबाब में ते इंजी गोवे। हुसन गोवे ते इंजी गोवे शबाब में ते इंजी गोवे। नबी खुशबू सुंगे जिस दी गुलाब में ते इंजी गोवे। नबी खुशबू सुंगे जिस दी गुलाब में ते इंजी गोवे। फुल्लां दियां खुंदियां ने कई किस्मां कई कलर ते कई डिजाइन। दुनिया इन्हां दी रंगत तक तक के बई हुंदी दुनिया फैन। दुनिया ते दो फुल हिंडदे ने जो मेरे नबी दा चैन। एक फुल दा नाम हसन यारो दूजे फुल दा नाम हुसैन। नबी खुशबू सुंगे जिस दी गुलाब में ते इंजी गोवे। हज़रत हसनैन करीमैन दी मुहब्बत हर दिल दे अंदर उन्हां दा प्यार जेड़ा दिल उन्हां दी मुहब्बत तो खाली है। नबी पाक ने फरमाया वल्लदी नफ्सी बियदिही मैनू कसम उस रब दी जिहदे हथ दे अंदर मुहम्मद दी जान है। नबी पाक फरमाते ने जिस दिल दे अंदर मेरे आखले बैब दे बारे बुगद है आप फरमाते ने ओदा ठिकाना जहन्नम है। ओदा ठिकाना जहन्नम है। आहले बैत दी मुहब्बत जरूरी है। हसनो हुसैन नाल प्यार करना जरूरी है। एक छोटी जी गल करके थोड़ा जिहा अजमत सहाबा तीसा पा के गल मुकाइए। सैयदना हज़रत हुसैन और उन्हां दे खानदान दे अफराद
10 محرم الحرام نو کربلا دے میدان دے اندر شہید ہوئے، انہاں دے بیٹے شہید ہوئے، بھتیجے شہید ہوئے، بھائی شہید ہوئے، انہاں دے محبین شہید ہوئے۔ ساڈا ایمان ہے اللہ دی قسمیں جنہ حضرت حسین نو شہید کیتا، جنہ حضرت حسین دی شہادت دے اندر معاونت کیتی، جنہ حضرت حسین دی شہادت تے خوشی منائی، اللہ دی قسمیں ساڈا ایمان ہے حضرت حسین نو شہید کرن والے بھی لعنتی، شہادت دے اندر معاونت کرن والے بھی لعنتی، حضرت حسین دی شہادت تے خوش ہون والے بھی، گج کے بولو خوش ہون والے بھی لعنتی۔ او کوئی بھی ہوئے ساڑیاں محبتاں حضرت حسین پاک نے، انہاں دے نال ساڑیاں عقیدتاں نے، ساڑا پیار انہاں دے نال ہے۔ اللہ اکبر اللہ، اے جڑے لوگ ایویں کہندے نا فلاں یزیدی ہے تے فلاں حسینی ہے، ساڑا ایمان ہے جیڑا بندہ بھی حضرت حسین دی شہادت کے اندر ملوث ہے وہ لعنتی ہے۔ اے صرف میرا عقیدہ نہیں، اللہ دی قسمیں سیدہ ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہا نو جدوں سیدنا حضرت حسین دی شہادت دا پتہ چلیا، فرمان لگیاں واقعہ کوفیاں نے حضرت حسین نو شہید کر دیتا۔ ہاں ہاں حضرت ام سلمہ فرمان لگیاں، رو پیاں تے رو کر کے کہندیاں نے اللہ انہاں بدبختاں دیاں قبراں نو جہنم دی انہاں دیاں قبراں نو اگ نال بھر دے دے۔ ساڈا ایمان ہے جڑا حضرت حسین دی شہادت دے اندر ملوث ہے او دی قبر جہنم دا بالن بنے گی، او دی قبر جہنم دا گڑا بنے گی، او دا جسم جہنم دا بالن بنے گا۔ اور حضرت ام سلمہ نے سانو عقیدہ دسیے کہ ساڈیاں عقیدتاں حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دے نال نے، ساڈا پیار حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دے نال۔ اللہ اکبر اللہ، غور کرنا آئیے گرات اس سلسلے کے اندر بڑیاں ساریاں حدیثاں، بڑیاں ساریاں روایتاں، بڑے سارے دلائل موجود نے۔ میں حضرت حسن و حسین دی عظمت بیان کراں، چند حدیثاں تواڈے سامنے پڑھیاں نے۔ اللہ حسنین کریمین دی سچی محبت نصیب فرمائے۔ ماشاءاللہ یادگار اسلاف حضرت پروفیسر سعید احمد چنیوٹی صاحب حافظہ اللہ تشریف لے کے آئے، اللہ آنا مبارک بنائے، اللہ انہاں دی زندگی دراز فرمائے۔ انشاءاللہ کل فلسفہ شہادت کانفرنس ہو رہی ہے حضرت شیخ دی قیادت دے اندر مرضی پورے مسجد البیان دے اندر، انشاءاللہ سارے آؤ گے؟ ساڑھے شہید قائد حضرت علامہ شہید رحمت اللہ علیہ دے صاحب دادے علامہ متسمیلائی ظہیر صاحب حافظہ اللہ تشریف لے کے آ رہے ہیں۔ یادگار اسلاف حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب للکار شہین خطیب پاکستان قاری محمد اسماعیل عتیق صاحب تشریف لے کے آ رہے ہیں۔ سارے پہنچو گے انشاءاللہ؟ صحابہ اہل بیت دی محبت دے اندر اوتھے پہنچو گے انشاءاللہ؟ ہاتھ نہیں چوک رہا ہے، پہنچو گے انشاءاللہ؟ انشاءاللہ اوتھے پہنچ کے دسنے اسی صحابہ دے بھی نوکراں، اہل بیت دے بھی نوکراں۔ اللہ اکبر اللہ، قیادت تشریف فرما پیارے بھائی حافظ محمد انور نعیم صاحب تشریف لے کے آئے، ناظم مرکزیہ سٹی، اسی طرح محترم شیخ محمد اسحاق صاحب سینئر نائب امیر مرکزی جمعیت اہل حدیث سٹی فیصل آباد، دیگر علماء اللہ سب تے اپنیاں رحمتاں برکتاں دا نزول فرمائے۔ میرا خیال ہے حضرت حسین دی حضرت حسن دی محبت دا تذکرہ ہو گیا، صحابہ دی محبت دا ادھار نہ کر لیے۔ میری مسیطے بھی جلسہ ہے، میں جلسہ بھی جا کے شروع کرانا ہے، تو چلو میں کدی حدیث سنا دینا۔ غور کرنا، رحمت کائنات جناب محمد صلی اللہ لگتا تھوڑا دل میں دعا کرا دیں، پھر درود پاک پڑھو، جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلوات و سلام دے صحابہ اللہ دی قسم وہ عظیم لوگ نے جنہ ساڑھے تک دین پہنچایا، ہر تکلیف برداشت کیتی پر اپنے امام دے معاملے دے اندر کمپرومائز نہیں کیتا۔ دین بھی سونا، ایمان بھی سونا، اسلام بھی سونا، عقیدہ بھی سونا۔ چونکہ اس مہینے دے اندر یکم محرم الاحرام نو سیدنا فاروق اعظم دی شہادت دا دن ہے، انہاں دے گوالے نے ایک گل کرنا چاہنا۔ حضرت فاروق اعظم رضی اللہ عنہ جویں نبی پاک نو حضرت حسن و حسین بڑے پیارے، ایویں نبی پاک نو حضرت عمر بھی بڑے پیارے۔ میں کہندا ہوں علماء دی موجودگی دے اندر اسی جننے بھی بیٹھے ہاں، کوئی وہابی ہے، کوئی دیوبندی ہے، کوئی بریلوی ہے، کوئی امام ہے، کوئی خطیب ہے، کوئی ڈاکٹر ہے، کوئی وکیل ہے، کوئی شیخ الحدیث ہے، کوئی پروفیسر ہے، انہوں عزت ملی ہے اسلام دی وجہ کر کے ملی ہے، کلمہ پڑھن دی وجہ کر کے ملی ہے، مسلمان ہون دی وجہ کر کے ملی ہے۔ لیکن عمر فاروق عظیم غستی نے
جنہ کلمہ پڑھے تے اللہ دی قسم انہاں دی وجہ کر کے اسلام نو عزت ملی ہے۔ حضرت عبداللہ بن مسعود فرمایا کر دے سن ہمیشہ اللہ تعالیٰ نے عمر دی وجہ کر کے اسلام نو عزت عطا کی تھی، اتنی عزت عطا کی تھی ہیں، اتنی عزت عطا کی تھی ہیں۔ حضرت عمر دے دور خلافت دے اندر 22.5 لاکھ مربع میل تک اسلام پھیل جاندا ہے، 22.5 لاکھ مربع میل تک اسلام پھیلایا۔ تے اللہ دی قسم میں حدیث پاک دے اندر پڑھے عبداللہ بن مسعود فرماندے نے ات قدر اللہ نے اسلام نو عزتاں دتیاں نے عمر دی وجہ کر کے۔ حضرت عمر اپنے دور دے اندر کسے یہودی نو، کسے عیسائی نو، کسے مجوسی نو اپنا منشی بھی رکھنا پسند نہیں سی کر دے۔ کی رکھنا پسند نہیں سی کر دے؟ بولو، یہ تے سارے حکمران انہاں دے منشی بنے بیٹھے، انہاں دے چمچے بنے بیٹھے نے، لیکن عمر دے اسلام تو صدقے جاواں، عمر دا اسلام ایڈا مضبوط، عمر دی وجہ کر کے اسلام نو ایڈی عزت ملی، کیونکہ دعا میرے پیغمبر نے کیتی سی اللہم اعز الاسلام بی عمر ابن الخطاب، اللہ عمر دی وجہ کر کے اسلام نو عزت دے دے۔ اللہ نے پھر عزت دیتی، عمر مدینے دی دھرتی تے پتھر دا تکیہ بنا کے پتیاں دا بستر بنا کے لیٹے ہویا کر دے سن، کیسر و کسرا دے بادشاہ اپنے محلات دے اندر بیٹھ کے کمبیا کر دے سن۔ ہیں کوئی ایٹمی قوت، بولو ایٹمی قوت، میرے عمر کوڑے ایٹمی قوت نہیں سی، ایمانی قوت سی۔ کیڑی قوت سی؟ او بولو کیڑی قوت سی؟ ایمانی۔ اللہ سانو بھی نصیب فرمائے۔ میرا سونا عمر بہادر جنو جان دی دنیا ساری ہے، میرا سونا عمر بہادر جنو جان دی دنیا ساری ہے، میرا سونا عمر بہادر جنو جان دی دنیا ساری ہے، رب کولوں جنو منگیا سونے رب دے نبی غفاری ہے۔ پہلی واری تواڈے کولے پڑھنا، کیونکہ میں ایتھے جڑا بھی کلام پڑھنا نا وائرل ہو جاندا ہے، پہلی واری تانوں سنان لگے ہاں عثمان مسجد والے، عثمان ٹاؤن والے، میرا سونا عمر بہادر جنوں جان دی دنیا ساری ہے، جنوں رب کولوں جنوں منگیا سونے رب دے نبی غفاری ہے، میرا سونا عمر بہادر جنوں جان دی دنیا ساری ہے، آیا سونا عمر خطاب جنوں منگیا آپ جناب، آیا سونا عمر خطاب جنوں منگیا آپ جناب، کڈی اعلیٰ شان گپائی سونے علی دا سونا دماد، کنی اعلیٰ شان گپائی سونے علی دا سونا دماد، جو مراد نبی گئے بنیا، جو مراد نبی گئے بنیا، جام صدقے ساجد واری ہے، میرا سونا عمر بہادر جنوں جان دی دنیا ساری ہے۔ ایک باری جی میں حسین پاک دی محبت اندر بولے انج بھی بول کے بکھاؤ، میرا سونا عمر بہادر، میرا سونا عمر بہادر جنوں جان دی دنیا ساری ہے، میرا سونا عمر بہادر جنوں جان دی دنیا ساری ہے، جس رستے عمر کا لگ جاندا شیطان بھی اوتھوں بھج جاندا، جس رستے عمر گلنگ جاندا شیطان کے اوتھوں نس جاندا، جس رستے عمر گلنگ جاندا شیطان کے اوتھوں نس جاندا، شیطان کے اوتھوں نس جاندا، سن نام عمر دا سونا اج بھی ہے کفر کمب جاندا، جیڑا نام عمر تو سڑدا، جیڑا نام عمر تو سڑدا،
جیڑا نام عمر تو سڑدا انہوں لگی خاص بیماری ہے جیڑا نام عمر تو سڑدا انہوں لگی خاص بیماری ہے میرا سونا عمر بہادر جنوں جان دی دنیا ساری ہے رب کولوں جنوں منگیا سونے رب دے نبی غفاری ہے اللہ دا قرآن کی اعلان کر رہے ہیں فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم ان الذين يغضون اصواتهم عند رسول الله اولئك الذين امتحن الله قلوبهم للتقوى لهم مغفرة وأجر عظيم اللہ رب العالمین صحابہ اہل بیت دی سچی محبت نصیب فرمائے جو سنیا سنایا اللہ عمر کر اللہ تعالیٰ ساڑھا مل بیٹھنا قبول فرمائے اللہ محترم بھائی یاسر بٹ صاحب انہوں شفاء کاملہ عاجلہ عطا فرمائے اور جتنے ساڑھے پیارے بیمار نے اللہ سب نو شفاء کاملہ عاجلہ عطا فرمائے عمر رضی اللہ تعالیٰ عنہ کو دے والے نال دو جملے نے سنا دیں بٹ صاحب دی فرمائش ہے نعرہ تکبیر عمر عمر گئے عمر عمر دیاں کیا باتاں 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 چنگیاں نسلاں والے عمر دا خیا کر دیں چنگیاں نسلاں والے عمر دا خیا کر دیں عمر عمر گئے عمر عمر دیاں کیا باتاں عمر عمر گئے عمر عمر دیاں کیا باتاں عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں میرے سونے آقا دا غلام عمر ہے مرشد میرا تے امام عمر ہے میرے سونے آقا دا غلام عمر ہے مرشد میرا تے امام عمر ہے عمر گے بولدا تے پڑھدا قرآن عمر دے نام تو تے کمبدا شیطان کفر تے بھاری سونا نام عمر مرشد میرا تے امام عمر میرے سونے آقا دا غلام عمر مرشد میرا تے امام عمر عمر تے سسرے نبیاں دے نبی دا عمر دماد سونے علی دا عمر تے سسرے نبیاں دے نبی دا عمر دماد سونے علی دا عرفت آلہ پایا شان عمر مرشد میرا تے امام عمر میرے سونے آقا دا غلام عمر مرشد میرا تے امام عمر داخل اسلام وچ عمر جدوں کھویا ہے مکے وچ اس دن کفر بھی رویا ہے کفر تے بھاری سونا نام عمر مرشد میرا تے امام عمر میرے سونے آقا دا غلام عمر مرشد میرا تے امام عمر اللہ عمل کرم دی توفیق عطا فرمائے انشاءاللہ حضرت پروفیسر صاحب دعا فرمان گے حافظ عبدالرحمن عمر صاحب انہاں دے دادا جان دادی جان نانا جان نانی جان اور تایا ابو فوت ہو گئے اللہ تعالیٰ تمام فوت شدگان دی مغفرت فرمائے میرے والدین سمیت جنہاں دے والدین فوت ہو گئے اللہ انہاں دی مغفرت فرمائے جنت وچ اعلیٰ مقام عطا فرمائے نہیں میں نظر آگے جانا ہے
تسی ذرا تفصیلاً دعا کرا دے. محترم حضرت پروفیسر سعید احمد چنیوٹی صاحب حافظہ اللہ انشاءاللہ دعا فرمان دیجیے. اللہم لک الحمد کما ینبغی لجلال وجہک ولعظیم سلطانک. الحمدللہ رب العالمین. لا الہ الا اللہ الحلیم الکریم. سبحان اللہ رب العرش العظیم. یفعل ما یشاء ویحکم ما یرید. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. ربنا اغفر لنا ولاخواننا الذین سبقونا بالایمان ولا تجعل فی قلوبنا غلا للذین آمنوا ربنا انک رؤوف رحیم. اللہم اغفر للمؤمنین والمؤمنات والمسلمین والمسلمات الاحیاء منہم والاموات. اللہم ارزقنا حبک وحب من یحبک وحب عمل یقربنا الی حبک. ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار. ربنا وآتنا ما وعدتنا علی رسلک ولا تخزنا یوم القیامہ انک لا تخلف المیعاد. ربنا وجعلنا مسلمین لک ومن ذریتنا امۃ مسلمۃ لک وارنا مناسکنا وتب علینا انک انت التواب الرحیم. رب اجعلنی مقیم الصلاۃ ومن ذریتی. ربنا وتقبل دعا. ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب. اے اللہ بیماروں کو شفا عطا فرما. تنگ دستوں کی تنگ دستیاں دور فرما. گھروں کے معاملات میں جو پریشان ہے اللہ ان کی پریشانیاں دور فرما. جو معاشی معاملات میں کاروبار معاملات میں پریشان ہے اللہ اپنی رحمت سے ان کو اپنی طرف سے نواز دے. اے اللہ جو نرینہ اولاد سے محروم ہے ان کو اولاد عطا فرما. جن کو اولاد دی اللہ ان کو آنکھوں کی ٹھنڈک بنا. اے اللہ اسلام کو غلبہ نصیب فرما. یہود و نصارہ کو ذلیل و رسوا فرما. صحابہ کی محبت عطا فرما. ربنا تقبل منا انک انت السمیع العلیم. تب علینا انک انت التواب الرحیم. صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ.